جیسی کرنی ویسی بھرنی۔ ساڈے پنجابی زبان دے وچ اکھان ہے کہ کرند لہندی۔ جس طرح کرسو تہاڈا ایاں ہوسی۔ ساڈے قرآن پاک دا فیصلہ کہ مکافات عمل ہی ہوندا ہے۔ ٹھیک ہے۔ اج اسی گل کرنے واں ڈکی بھائی تے شام ادریس دی۔ میں عاطف اہیر تے تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل عاطف اہیر ولاگز۔ الحمدللہ میں خیر خیریت نال واں اور امید کرنا کہ سارے دوست وی خیر خیریت نال ہون گے۔ ولاگ شروع کرن توں پہلے جنہاں لوگاں میرا چینل سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لین، شیئر کر لین، کمنٹ کرن، تاکہ جیہڑی اسی ویڈیو بنانا تہاڈے تک پہنچدی رہے۔ بہت مہربانی۔ تھوڑے مصروف ہاں، جس وقت ساڈی ویڈیو نہیں آ رہی، تے انشاءاللہ دو چار دن اسی تھوڑے بزی اسی۔ ہن وی بزی ہاں، لیکن اسی ویڈیو the time کڈھاں گے۔ گل ہے شام ادریس تے ڈکی بھائی دی۔ ہک دور آ، 16-17 دا دور آ، شام ادریس ویڈیو بناندا، بڑا اچھا ناں شام ادریس، ویڈیو بناندا، ڈکی بھائی اس نوں روسٹنگ کردا ہا۔ روسٹنگ ایہہ ہوندا کہ مطلب کہ میں کوئی ویڈیو بنائی ہے تے میں طنز کرنا، میں اتھے گلاں کرنیاں تے میں چھیڑ خانی کرنی۔ شام ادریس بیسیکلی فیملی ولاگر آ اور ایک پردے دے وچ رہ کے او ویڈیو بناندا ہا اپنی فیملی which وکھا کے۔ فیملی اوہدی ویڈیو نال بناندی ہے، بڑا اچھا کم کردے ہن تے بڑا ایہہ مشہور ہا شام ادریس۔ اور لوگ اتھوں بڑا پسند کردے ہن، لوگ فیملی دے وچ بہہ کے شام ادریس دیاں ویڈیوز دیکھدے ہن۔ او دور آ کہ ڈکی بھائی دی شروعات آئی، ڈکی بھائی اس نوں روسٹنگ کردا، اس نوں مطلب کہ سٹرائیکاں دیندا، سارا کچھ۔ میں ڈکی بھائی دے خلاف نہ، نہ شام ادریس دے حق چ کوئی ہاں، لیکن جیہڑی حقیقت ہے میں اس دے بارے گل کردا پیا۔ ڈکی بھائی اس نوں روسٹنگ کردا ہا جی، تے شام ادریس نوں سٹرائیکاں، گائیڈ لائنز، جو ہوندا یوٹیوب توں ریلیٹڈ او چیز ہوندی ہے۔ شام ادریس بہت پریشان ہوندا ہا تے ڈکی بھائی ہور، کیونکہ ایہدی او جیہڑی ہائی شروع دی روسٹنگ آئی تے لوگ اس نوں پسند کریندے ہن، زیادہ تر بچے ڈکی بھائی دے فین ہن، ٹین ایجرز فین ہن۔ ایٹ the and کے ہویا کہ شام ادریس نے ولاگنگ چھوڑ دتی، تنگ آ گیا، سٹرائیکاں، چینل بند ہوئے، فلاں، اس طرح دے مسئلے مسائل اس نوں ہوئے۔ اس نے آ کے ولاگنگ چھوڑ دتی، اس کم کرنا یوٹیوب تے چھوڑ دتا۔ ڈکی بھائی ہور اپنے کم نال مطلب کہ محبت ہا سوں، کم کردا ہا، اس وی اپنا کم جاری رکھیا۔ ایٹ the and کے ہویا کہ ڈکی بھائی پاکستان دے نامی گرامی یوٹیوبراں چ ڈکی بھائی دا نام آیا۔ اور ہے وی صحیح، ایسی گل وی نہیں، شک وی کوئی نہیں۔ بھاویں جس قسم دی ویڈیو بناندا۔ اسی کچھ جدوں، مطلب کہ 5-7 سال، 8 سال پہلے شام ادریس دی کچھ ویڈیو ویکھدے ہاسے تے بہت سارے لوگ فیملی دے نال ویکھدے ہن۔ شام ادریس یوٹیوب چھوڑ دتی، ڈکی بھائی تے عروج آ گیا۔ ڈکی بھائی لوگاں نوں انٹرٹین کریندا رہیا ولاگنگ وچ۔ پہلے روسٹنگ کریندا ہا تے فیملی ولاگر بن گیا۔ ڈکی بھائی دی شادی ہو گئی عروب جتوئی دے نال۔ تے ڈکی بھائی دا ہن نام ہے سارا کچھ۔ ڈکی بھائی نے جدوں سارا کچھ اچیو کر لیا، شام ادریس اس چیز نوں نوٹس کر رہیا ہا کہ مطلب کہ اس دے اندر وی تے کوئی گل ہے، کیونکہ اس نوں ایک دور وچ روسٹ کیتا گیا ہا۔ ڈکی بھائی فیملی ولاگر بن گیا۔ ہن جیہڑا دور چل رہیا نا، ڈکی بھائی دا پیک دا دور ہے۔ 23 توں 25 والا دور ہے نا، ڈکی بھائی دا پیک دا دور ہے۔ ہن اتھے آ کے جیہڑا فلماں دی انٹری نہیں ہوندی، تے شام ادریس نے آ کے دوبارہ 7 سال بعد انٹری ماری اور اس نے آ کے ڈکی بھائی نوں الف تلف کر سٹیا۔ اس نے او راز کھولے کہ جو ڈکی بھائی نے اس تے کیتے ہوئے ہن۔ ڈکی بھائی نے اس نوں بڑا ذلیل کیتا ہا، بہت پریشان کیتا، کیونکہ فیملی they نال ہوندا ہا کہ ڈکی اس نوں بڑا روسٹ کریندا۔ ایون کہ ڈکی بھائی نے اس نوں آکھیا کہ اے ابلیس ہے، ادریس یا شام ابلیس ہے، یا اس طرح دے او نام او تے رکھدا ہا۔ تے جدوں ڈیفینیٹ اس طرح دی ہوندی ہے تے اگلے بندے تک گل پہنچدی اور بندہ ہرٹ ہوندا ہے۔ اسی ہن یوٹیوب تے ویڈیو بنانے آں کہ سانوں کوئی کمنٹ شمنٹ برا کرے نا تے ساڈی تکلیف ہوندی ہے، لیکن او تے پھر مشہور بندہ اور اس تے روسٹنگ ہوندی ہے۔ ہن آ کے شام ادریس نے انٹری ماری اور ہر ہک ہک راز دسیا جیہڑا اس دے اندر 7 سال توں چیخاں مار مار کے کہندا کہ کچھ کر، مینوں کڈھ باہر، پر اس او راز ہن آ کے کڈھے۔ پر او آیا تاں ثبوت دے نال آیا شام ادریس۔ اس سارا کچھ دسیا وی ڈکی بھائی نے میرے نال آ کیتا۔ اگر میں روسٹنگ، دوسرا ویڈیو نہ چھڑدا تے ڈکی بھائی ہن ڈکی بھائی نہ ہوندا۔ اگر میں یوٹیوب تے موجود نہ ہوندا تے ڈکی بھائی ڈکی بھائی نہ ہوندا۔ اس اپنے اس ویڈیوز دے وچ آکھیا شام ادریس نے۔ اے وقت ہر کسی تے آندا، پہلے شام ادریس تے ہا، اس توں بعد ڈکی بھائی تے ہا، لیکن ہن ڈکی بھائی اپنی اوہ چیز کھو چکیا وے۔ میں دیکھ رہیا سی کہ ڈکی بھائی دے اک دو دناں دے وچ یا تن چار دناں دے وچ اوہدا 2 لکھ سبسکرائبر جیہڑا اوہنوں اس ان سبسکرائب کر گیا۔ ایہہ بہت وڈی ریشو، مطلب اک چٹکی دے نال اوہدے سبسکرائبر مطلب کہ ان سبسکرائب کردے پئے نیں، کیونکہ دنیا علم رکھدی اے، جاہل تے ہے کوئی نہیں۔ تے تسی آپ دیکھ لو، اسی اک مسلمان ہاں، اسی کسے دے نام بگاڑاں گے یا جو کچھ کراں گے، اوہ غلط گل اے۔ ہن شام ادریس بہت مشہور یوٹیوبر آ، اس نوں اک ڈکی بھائی نے ذلیل کیتا، اپنی مطلب کہ فیم واسطے ذلیل کیتا۔ اللہ پاک نے اوہنوں فیم ضرور دتا، لیکن کسے نال اس طرح نہ کرو۔ قرآن دا فیصلہ کہ مفاقات عمل، جیسا کرو گے ویسا بھرو گے۔ کسے نوں ذلیل کرو گے تے تہانوں ذلیل کیتا جائے گا۔ تے کسے دی ماں بہن دی عزت اچھالو گے تے تہاڈی ماں بہن دی عزت اچھلے گی۔ تے اس وجہ توں اسی مطلب کہ خوف خدا کرنا چاہیدا۔ ڈکی بھائی نوں اللہ پاک توں معافی منگنی چاہیدی کہ اگر اس غلط کیتا تو شام ادریس توں وی معافی منگے، اللہ پاک توں معافی منگے، توبہ تائب ہوئے۔ بہت غلط کیتا ڈکی بھائی نے شام ادریس دے نال کہ اوہ اک فیملی they نال، کیونکہ ڈکی بھائی اج کل آپ فیملی ولاگر بن چکیا وے۔ مثال دے طور تے اگر میں کسے بندے نال آہداں کہ توں غلط کم نہ کیتے کر، میں اج کل بڑا مطلب کہ شریف بنیا ہونا، کل اوہی غلط کم میں آپ کرنا واں، میرے وچ تو اس تے میرے وچ کی فرق ہے؟ مطلب کہ اس توں میں منع وی نہیں کرنا چاہیدا۔ ڈکی بھائی اس تے روسٹنگ کردا رہیا، فیملی تے روسٹنگ کردا رہیا، ہن اوہ آپ فیملی ولاگر بن گیا وے۔ اوہ آپ مطلب کہ اوہ پردے چ وی کہندا شام ادریس، اور انہیں مکمل جس طرح ہوندا ہے اج کل دے ساڈے میک اپ شیک اپ کر کے اپنی زنانی لے کے آندا۔ ایہہ غلط گل ہے۔ مطلب اگر توں اس روسٹنگ کر رہیا تاں توں اپنی زنانی نہ وکھا۔ اوہ ولاگ، اپنا فیملی ولاگنگ چھوڑ دے وچ اپنی دوسرا بیوی نہ لے کے آ۔ ڈکی بھائی واسطے کہ ساڈے ساریاں واسطے اک سامنے ہوئے کہ تسی اگر کسے نال برا کریسو، اللہ پاک تہاڈے نال وی کریسی۔ تہاڈے نال برا، اک آہدے نیں کہ کر بھلا ہو بھلا، ایہہ اوہی گل ہے۔ کسے نال بھلا کریسو تے تہاڈے نال بھلا ہوسی، کسے نال برا کریسو تے تہاڈے نال برا ہوسی۔ میرے خیال شیخ سعدی کہندے نیں کہ مینوں اوہ کوئی ایسی دنیا تے بندہ نہیں لبھیا جس کسے دا حق ماریا، کسے نال ناانصافی کیتی اور اس تے اللہ پاک دا عذاب نہ آیا ہووے۔ تے ایہہ تے اگر کسے نال اسی برا کرساں نا تے ساڈے نال اسے جہان تے برا ہوسی۔ اس وجہ توں میرے بھائی، اس اپنی اصلاح کریے، جیہڑے ایہہ غلط کم ہن انہاں نوں چھوڑیے۔ ڈکی بھائی نوں اللہ پاک توں کرنی چاہیدی، معافی منگنی چاہیدی، شام ادریس توں معافی منگنی چاہیدی، کیونکہ جس طرح شام ادریس نال اس کیتا، میرے خیال وچ کہ اوہ معاف کر دیسی۔ میرے اس توں علاوہ الفاظ ہور نہیں ہن۔ تے ساڈے واسطے عبرت دا مقام ہے، کیونکہ پیسہ تے کنجراں کول ہی زیادہ۔ ہن ڈکی بھائی اگر پیسہ کما رہیا تے کنجر وی زیادہ کما رہیا، لیکن اوہ کتھے محفل وچ تاں نہیں نا چنگی جا سکدے۔ ہن آکھاں کہ پراں پنچایت چلے جان، اوہ تاں نہیں نا جا سکدے۔ اس وجہ توں اسی سب واسطے دعا گو ہاں۔ اللہ پاک کسے دا برا نہ کرائے ساڈے توں، تے اسی معافی منگنے آں۔ تے ایہہ ساڈے واسطے اک عبرت دا نشان ہے۔ تے اسی چاہنے آں تہاڈے توں اجازت، ملنے آں اگلے ولاگ وچ۔ اللہ حافظ۔